الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ. عقیدت اور محبت نال تمامی احباب مل کے پڑھیے ذرا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين. قسمت نو جگایا حسنین دے نانے نے قسمت نو جگایا حسنین دے نانے نے جدی جدی قسمت نو جگایا ہے او ایک باری مل کے آکے ہاں درہ قسمت نو جگا حسنین دے. بزرگ جی میں آسانی نال بیٹھ سکتے ہو انجھے بابو لیکن جوانا کے گزارش ہے گوڑیا تو ہاتھ لا کے درہ دو زانو ہو کے یا چار زانو ہو کے بیٹھو درہ مل کیا کھو درہ قسمت نو جگا آیا حسنین دے قسمت نو جگا آیا حسنین دے نانے نے سانو اپنا بنایا حسنین دے نانے نے بولو ذرا سانو اپنا بنایا حسنین دے سانو اپنا بنایا حسنین دے. ابو بکر نے رضی اللہ تعالی عنہ ابو بکر نے فرمایا اے ہو میری عبادت ہے. ابو بکر نے فرمایا
اے ہو میری عبادت ہے ابو بکر نے فرمایا اے ہو میری عبادت ہے جدوں مکھڑا بھی کھایا ہے حسینین دے نانے نے بولو ذرا جدوں مکھڑا بھی کھایا ہے حسینین دے نانے نے قسمت نو جگا آیا ہے حسینین دے نانے نے اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم معزز و محترم سامعین حضرات اج دی حسین خوبصورت محفل پاک جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی اس حاضری نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے برادر طریقت جناب محترم المقام حاجی محمد یوسف صاحب کیلانی آپ نے بڑی محبت دے نال خلوص دے نال ہر سال دی طرح اس سال بھی اپنے لجپال مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی حسین محفل نو سجایا ہے اللہ کریم انہاں دی کاوش نو قبول فرما کے انہاں واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے اللہ کریم انہاں دے کاروبار مال و جان رزق اولاد خیر و برکت عطا فرمائے جتنے احباب دور و نزدیک تو چل کے آئے ہو اللہ سب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرما کے دارین دیاں سعادتاں دا باعث بنائے حضرات گرامی ہون میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اتے دلیل دینا کہ جی کتھے لکھے ہے کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے میرا خیال ہے ان دینیاں چاہیے نہیں ان دلیل دی ضرورت ہی کوئی نہیں دی وجہ کہ جڑے پہلے ڈاک دے ہوندے سانو خود سارا کچھ کر دینا میرے کو لجتا کوئی اشتہار موجود ہے دوسرے مسلک دے بیلی انہاں لکھے ہے مقصد میلاد کانفرنس مقصد میں کہا جے میلاد النبی دا جلسہ کدھر نہیں لکھیا تھے مقصد میلاد کیڑے سے آبی دی کانفرنس ایک کیڑے سے آبی نے کیتا ہے بس گل صرف ہے نہیں ہوئی ہے ذکر جو محمد مصطفیٰ دا کرنا ہے او پویں جشن میلاد مصطفیٰ دے عنوان نال ہو جاوے جشن معراج مصطفیٰ دے عنوان دے نال ہو جاوے یا ذکر میلاد مصطفیٰ دے نام کوئی بھی نام ہو جاوے گل جو آمینہ دے لال دی کرنی ہے تو دوجی گل لے وے کدی باپ دا ذکر کر لگیا کدی کسی نے کسی کو مسئلہ پوچھے ہے کہ جی ابے دا ذکر کر لئیے یا نہ کریے ہندہ یار میرا باپ ہے میں ذکر کرانگا عقیدت دے نال میں کیا باپ دا ذکر کرنے واسطے کسی دلیل دی ضرورت نہیں تے جدی خاطر رب کائنات نے ساری کائنات نو بنایا ہے او دا ذکر کرنے لگیا دلیل دی کڑی ضرورت ہو سکتی ہے او دی ضرورت دی دلیل دی کڑی ضرورت ہے الحمدللہ حضور قبلہ پیر جی حضور دامت برکاتہم القدسیہ آپ تشریف لے آ چکے نے بس زیادہ لمبا چوڑا ٹائم نہیں مختصر جب وقت دے اندر ہے میں سوا کو گھنٹہ جناب دا ٹائم لینا پھر اس تو بعد انشاءاللہ قبلہ پیر جی حضور دا خطاب ہوئے گا ایک باری سبحان اللہ تھوڑا جا اچھے رہتے رونق لے آگے فرماؤ ماشاءاللہ ایک باری پھر کہہ دیجئے پیار دن سبحان اللہ بنو قبلہ حاجی صاحب نے ایک واقعہ دے طرف فرمایا کہ بھی اے واقعہ بیان کرنا ہے تو میں
اس چیز نو ہی بیان کروں گا، لیکن اس تو پہلے تھوڑی جی تمہیدن مختصراً تمہید قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم ارشاد فرماندا ہے وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماندا ہے جدو سوال کیتا جائے گا او بچیاں جنہاں نو زندہ درگور کیتا گیا ہے، پوچھا جائے گا دسو ساڑا قصور کیسی سانو کس وجہ تو زندہ دبایا گیا، کس وجہ تو سانو زندہ قتل کیتا گیا، کیوں زندہ دفن کیتا گیا، وجہ کیسی۔ گرامی قدر حضرات، اگر اسی دنیا دی تاریخ دا مطالعہ کریے، آج یورپین کنٹریز دے اندر کہنے نے جی کہ اسی عورتوں حقوق دے رہے ہیں، لیکن رب کعبہ دی قسم ہے اگر انہاں یورپین ممالک دی تاریخ پڑھ کے بیکھی ہے نا، او دے لکھے ہے کہ انہاں یورپ دے لوگاں نے 90 لاکھ بیبیاں نو خود قتل کیتا۔ کتنیاں؟ 90 لاکھ عورتاں انہاں خود قتل کیتا ہے۔ اور اگر اسی اپنے بر صغیر دی تاریخ دا مطالعہ کریے تو اس ساڑی تاریخ کے اندر ہے بر صغیر پاک و ہند دے اندر جدو کسے دی ہندو مذہب دی کوئی خدا کو بندہ فوت ہو جاندہ سی کہ او دی بی بی نو او دی میت دے نار رکھ کے اگ لا کے ساڑھ دیتا جاندہ سی۔ عرب دی اگر تاریخ اسی پڑھ لئیے، عرب دی تاریخ دے اندر ہے کہ جس گھر دے اندر بچی پیدا ہوندی سی صفحے ماتم بچ جاندی سی، روندے سن، اور قرآن پاک نے وہ دی پوری ڈیٹیل بیان کی تھی۔ اللہ فرماتا جدو انہاں نو آکے بشارت دیتی جاندی کہ تواڈے گھر بیٹی پیدا ہو گئی تو فرمایا وہ ایک خبر سننے دے نال اپنا منہ پھلا لیندے سن غصے دے نال، وہ آندے سن کہ ہن سانو تھان ہی لب دی اسی زمین دے وچ زندہ گڑ جائیے، کیسی اسی خبر سنی ہے۔ گرامی قدر حضرات، اور عرب دی ابھی تاریخ ہے، علماء نے لکھیا فرماندے نے عربی لوگ جدو جنگاں دے اندر اپنیاں بیبیاں نو نال لے کے جاندے سن، جدو انہاں نو یقین ہو جاندہ سی کہ ہون اسی بچن نہیں لگے، ہون اسی یقیناً مارے جاواں گے، تو کہندے نے او عربی لوگ اپنیاں بیویاں دے پیٹ خود تلواراں دے نال چاک کر چھڑ دے سن۔ بیویاں دے پیٹ تلوار دے نال چاک کر کے انہاں نے کی کرنا، جڑے ہندے سن نا گھوڑیاں دی پوچھل دے نال رسا بن کے نا، او رسا عورت دے جسم نو بن دینا، تے جدر جدر گھوڑا جانا وہ بیبیاں نال زمین دے اتے پٹھک دیاں رہنیاں حتیٰ کہ مر جانیاں۔ یعنی کہ ایسے ظلم ہوندے سن عورتاں دے نال۔ جدو میرے کریم نبی علیہ السلام تشریف لے کے آئے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او کائنات علیہ جیڑا بندہ 2 بیٹیاں یا 3 بیٹیاں، دوسری روایت الفاظ نے جیڑا بندہ 2 بیٹیاں یا 2 پینا یا 3 بیٹیاں یا 3 پینا انہاں دی اچھے طریقے نہ تربیت کر کے انہاں دا نکاح کر کے اگلے گھر بھیج دے وے، سرکار فرماندے نے قیامت والے دن او بندہ میرے نال انج موڈے نال موڈا جوڑ کے جنت ہی چلا جائے گا۔ انج کندے نال انج آپ نے انگلیاں اٹھائیاں دیاں، فرمایا انج کندے دے نال کندہ ملا کے میرے نال جنت دے اندر چلا جائے گا۔ گرامی قدر حضرات، عرب کی تاریخ ہے جی۔ علامہ امام جزری علیہ الرحمہ نے ایک بڑی دلچسپ بات نقل فرمائی، فرماندے نے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ آیا کلمہ پڑھنے واسطے، نام سی دا ساسعہ بن ناجیہ۔ کی نام سی جی؟ ساسعہ بن ناجیہ۔ تسا ایک نام سنیا ہے گا فرزدق شاعر، فرزدق شاعر۔ اے ساسعہ بن ناجیہ جناب فرزدق دے دادا سن، فرزدق دے دادا جی سن۔ اے اوہی فرزدق نے جنہاں نے امام زین العابدین دا قصیدہ لکھیا سی، تے پھر میرے آقا امام زین العابدین نے انہوں نے 10,000 درہم انعام عطا فرمائے سن۔ انہوں نے دادا ساسعہ بن ناجیہ، ساسعہ بن ناجیہ کہنے نے سرکار دی بارگاہ چاہے آکے کلمہ پڑھیا، کلمہ پڑھنے تو بعد عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار ایک مسئلہ پوچھنا چاہنا، فرمایا ساسعہ دس کیڑا مسئلہ؟ عرض کی تھی آقا مسئلہ یہ پوچھنا چاہنا کہ ہون تے میں کلمہ پڑھ لیا، لیکن سرکار کلمہ پڑھنے تو پہلے میں جڑے کچھ چنگے عمل کیتے نے کیا قیامت والے دن اللہ منو او دا بھی انعام دے گا؟
کلمہ پڑھن تو پہلے میں جڑے کوئی چنگے کام کیتے نے کیا مینوں اللہ او دا بھی کوئی نام دے گا؟ سرکار علیہ السلام نے فرمایا اے ساسا دس کیڑا عمل کیتا ہی؟ تو ساسا بن ناجیہ نے عرض کی تھی یا رسول اللہ ایک دفعہ میریاں 2 اونٹنیاں گواچ گئیاں اور 2 اونٹنیاں حاملہ سن تو یا رسول اللہ میں انہاں اونٹنیاں نو تلاش کرنے واسطے ایک اونٹ تے بہ کے تے چل پیا چل دیاں سرکار ایک مقام تے پہنچیا اتھے میں نو میریاں 2 اونٹنیاں مل گیاں حضور میں انہاں اونٹنیاں نو لے کے نا تے واپس آ رہا سا 2 گھراں دے کولوں میرا جدو گزر ہویا نا تو میں دیکھیا انہاں دے دروازے تے باہر ایک بندہ کھڑا سی اچانک جدو میں دے کول تو گزریا میں دے کول رک کے سلام دعا لگ پیا کرن اچانک وہ دے گھر دے وچوں آواز آئی مبارک ہوئے بچے دی ولادت ہو گئی تو اس بندے نے پوچھیا اے دس بچی پیدا ہوئی ہے کہ بچہ؟ اندروں آواز آئی بچہ نہیں ہویا بچی پیدا ہوئی تو ساسا بن ناجیہ کہنے نے اس بندے نے اگو جواب دیتا انہوں نے کہا تینوں میں کیا سی اگر بچہ ہویا تو میں نو اطلاع دے دیں جے بچی ہوئی تو میں نو دسن دی بھی ضرورت نہیں او دا گلا کوٹ کے انہوں مار دیں ساسا بن ناجیہ کہنے نے جدو میں اس بندے دا ایک جملہ سنیا نا تو میں آکھا یار تو بچی نو مارنا چاہنا ہے انہیں آکھا ہاں میں بچی نو قتل کرنا چاہنا آپ فرماندے نے میں انہوں کہا یار تو جو مارنا چاہنا ہے تو انہوں مارنا بلکہ تو انج کر او بچی مینو دے دے میں سانب لینا سبحان اللہ فرما سکتے ایک باری ذرا ماشاءاللہ جڑے جاگ دے بیٹھے ایک باری ذرا سبحان اللہ فرمائیے کہندے نے میں کہ یار تو جو مارنا ہے تو بچی مینو دے دے میں سانب لینا ساسا بن ناجیہ کہندے نے جدو میں کیا نا وہ بچی مینو دے دے تو وہ بندہ کہنے لگا نہیں بھائی میں نہیں دے سکتا فرماندے نے میں کہا یار گل سن چل جے تو اونج نہیں نہ دینا چاہتا تو اے میریاں 2 اونٹنیاں کھڑیاں نے اے 2 اونٹنیاں لے لے تو اپنی بچی میں نو دے دے تو جو مار ہی دینی تے 2 اونٹنیاں لے لے تے ہے بھی حاملہ نہیں تے اے میں نو دے دے وہ کہندہ نہیں بھائی سودا منظور نہیں فرماندے نے میں انہوں کہا گل سن اے 2 اونٹنیاں تے ایک اے اونٹ سرخ رنگ دا اے 3 میرے کلو لے لے تے اپنی بیٹی میں نو دے دے کہندے نے یا رسول اللہ اس بندے نے میرا سودا تھا وہ میں 2 اونٹنیاں اور ایک اونٹ انہوں دیتا وہ دے کلو وہ جدو بچی پھڑی نا فرمانے یا عرض کی تھی یا رسول اللہ جدو بچی نو پھڑ کے میں اپنے ہتھاں تے اٹھایا نا پہلی نظر جدو بچی دے چہرے تے پئی نا اللہ تعالیٰ نے اس بچی دی محبت میرے دل وچ پا دیتی اس بچی دی محبت اللہ نے کتے پائی جی تھوڑا جا اچھی بولنا درہ کتے پائی دل دن سنیے درہ ساسا بن ناجیہ کہنے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول اللہ اللہ کریم نے اس بچی دی محبت میرے دل دے اندر پا دی تھی آقا میں اس بچی نو لے کے اپنے گھر دے اندر آیا سونے میں تے میری بیوی اسی اس بچی دی تربیت کر دے رہے پھر آقا میں نو پتہ لگا ساڑھے نال دے پنڈ دے اندر ایک بندے نو اللہ نے بیٹی عطا کی تھی او بندہ بھی اپنی بیٹی نو قتل کرنا چاہندے آندے نے سونے میں اس بندے کو پہنچ گیا میں جا کے آکھے او یارا گل سن تو مجھے بچی نو قتل کرنا چاہنا ہی نا تے انج کر اپنی بیٹی تو میں نو دے دے اے دی میں تربیت کر لواں گا اگر تو انج میں نو نہیں دینا چاہتا تے انج کر میرے کلو 2 اونٹنیاں تے ایک اونٹ لے لے یا رسول اللہ میں 2 اونٹنیاں تے ایک اونٹ دے کے او دے کلو او دی بیٹی بھی لے آندی لے آکے او دی بھی تربیت کردہ رہا آقا پھر میں نو پتہ لگا ایک ہور پینڈ دے اندر انہوں بھی اللہ بندے نو بیٹی عطا کی تھی آقا میں او دی بیٹی بھی 2 اونٹنیاں تے ایک اونٹ دے کے میں خرید کے لے آندی میرے نبی نے فرمایا ایسا سا بن ناجیہ دستے سہی تو کتنیاں بیٹیاں لیاں دیاں خرید کے تے کنیاں دی تمارت کنیاں نو پر تربیت دیتی یا ساسا بن ناجیہ کہندے نے یا رسول اللہ سونیاں میں 360 بچیاں خریدیاں 360 بچیاں خریدیاں اور ہر بچی نو سونیاں 3 اونٹاں دے عوض میں خرید کے لے آندا ہے میرے کریم نبی نو بارگاہ چرد کر دے سونیاں اے 360 بچیاں لے آندیاں نے تے انہاں دی تربیت کیتی ہے آقا اے دسو نا کیا اے جڑا میں عمل کیتا ہے اے دا بھی میں نو اللہ اجر عطا فرمائے گا کہ نہیں میرے نبی نے مسکرا کے فرمایا ساسیہ اے ساسا بن ناجیہ اللہ نے تینوں اجر دنیا جی اے دا عطا کر چھڑے عرض کیتی سونیا میں نہیں سمجھیا کیڑا میں نو اللہ نے اے دا اجر عطا کیتا ہے میرے نبی نے فرمایا اے ساسا بن ناجیہ
اللہ نے تینوں دنیا دی اندر اسلام دی دولت نال مالا مال کر چھڑے آئے، اے دے تو بڑا ہور اللہ کو کیڑا اجر لینا چاہنا ہے؟ اللہ نے دنیا دے اندر تینوں دا اجر دے دیتا ہے کہ تو کافر سے اے تیرے عمل دی وجہ تو اللہ تعالیٰ نے تینوں اسلام دی دولت دے نال مالا مال کر دیتا ہے، اس تو بڑا تو ہور کی اللہ دے کولو اجر لینا چاہنا ہے۔ گرامی قدر حضرات، آقا کریم صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر تشریف لے کے آئے، آقا کریم علیہ السلام نے باپ نو باپ دا مقام لے کے دیتا، بیٹی نو بیٹی دا، ماں نو ماں دا مقام لے کے دیتا۔ میرے کریم آقا علیہ السلام نے اس دور دے اندر جدو بیٹیاں نو لوگ زندہ قتل کر دے سن، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سی فاطمہ بدعۃ منی، فرمایا تسی بیٹیاں قتل کر دے ہو، فرمایا محمد مصطفیٰ اعلان کر دے پہنے فاطمہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرے بولی ادھرا فاطمہ میرے جگر دا ٹکڑا۔ گرامی قدر حضرات، حضرت علامہ امام اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر روح البیان دے اندر آپ نے ایک بڑی دلچسپ روایت نقل فرمائی، ادرۃ الناسحین دے اندر بھی یہ روایت موجود، دیگر کتب تواریخ اور سیر دے اندر یہ روایت موجود، ادنا ملدہ جلدہ ایک واقعہ دارمی شریف دے اندر بھی موجود ہے۔ نبی کریم حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے روایت در راوی آپ فرماندے نے کہ کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک دن جناب جبریل آئے، آکے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار ایک بندہ ہے قبیلہ بنو کلب دا سردار ہے اور 70 قبیلے او دے انڈر نے، آقا نام ہے او دا دہیہ کلبی، اگر او بندہ کلمہ پڑھ گیا تو یا رسول اللہ 70 قبیلے کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھا، میرے کریم آقا علیہ السلام نے رب دی بارگاہ دعا کی تھی، یا اللہ اے میرے مالک دہیہ قلبی نو اسلام دی دولت نہ مالا مال فرما دے۔ سبحان اللہ، اس تو بھی ہولا کہہ لو تو پھر بھی قامت چل ہی جائے گا، پر ایک باری سبحان اللہ کہیے تے اللہ 90 نیکیاں بھی عطا فرماندا ہے اور ایک نور دا بوٹا بھی رب جنت وچ عطا فرما چھڑدا ہے۔ نبی پاک علیہ السلام نے ہاتھ اٹھا یا اللہ دہیہ نو اسلام دی دولت نہ مالا مال فرما۔ جناب ابو بکر صدیق فرمانے نے جدوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، اسے وقت ادھر میرے نبی نے دعا کی تھی، اللہ کریم نے میرے نبی دی دعا نو قبول فرما لیا، اسے وقت جناب دہیہ قلبی دے دل دی اندر اللہ تعالیٰ نے اسلام دی محبت پا دی تھی۔ جناب دہیہ قلبی اپنے گھروں چلے کملی والے آقا دی بارگاہ وچ حاضر ہون واسطے، ادھر دہیہ قلبی اپنے گھروں چل کے مصطفیٰ ول آ رہے نے، ادھر جناب جبریل مصطفیٰ دی بارگاہ دے اندر آ گئے، آ کے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اللہ نے دہیہ دے دل دے اندر اسلام دی محبت پا دیتی ہے، تے دہیہ تہاڈی بارگاہ ول آ رہا جے کلمہ پڑھنے واسطے، ادھر جناب جبریل پیغام دے کے چلے گئے، ادھر جناب دہیہ قلبی اپنے گھروں نکلے، سفر کر دیا ہویا مدینہ طیبہ ول آ رہے نے، ادھر دہیہ قلبی چل دیا دینے نالے سرکار ول آ رہے نے، تے نالے اپنی زبان نال کہندے کی آ رہے نے، آندے نے یقین ہے اپنے منگتوں کو چھپا لیتے ہیں دامن میں، یقین ہے اپنے منگتوں کو چھپا لیتے ہیں دامن میں، یقین ہے اپنے منگتوں کو چھپا لیتے ہیں دامن میں، خدایا حشر ہو میرا محمد کے غلاموں میں، خدایا حشر ہو میرا محمد کے غلام
شاموں میں دہیا قلبی مدینے دیاں گلیاں میں چل دیا آیا جدو رحمت کائنات دی بارگاہ دی اندر آئے خطب تواریخ اور سیر والیاں لکھیا جہاں دہیا قلبی نو میرے نبی نے سامنے آدیاں بکھی آئے میرے نبی نے اپنے مبارک کندیاں تو اپنی مزمل والی کالی کملی اتاری میرے نبی نے اپنی کملی اتار کے زمین تے بچھا دیتی فرمایا دہیا آجا ایسا میری کالی کملی تے بہ جا جدو دہیا قلبی نے میرے کریم آقا دا اے مقدس تے پیارا اخلاق ویکھیا دہیا قلبی تیزی نال دوڑ دیا ہویا آکے میرے نبی دی کالی کملی اٹھا کے تے چمن لگ پے میرے کریم آقا دی کالی کملی نو بوسے دین لگ پے تے نال ایک بوسے دین تو بعد عرض کر دینے سونیا ذرا اسلام میرے سامنے بیان کرونا اسلام کیے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا اے دہیا جے تو کلمہ پڑھنا چاہنا ہے نا تے فرمایا پھر گواہی دے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول گواہی دے کہ اللہ وحدہ لا شریک ہے او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں کہ محمد مصطفیٰ اللہ دے نبی بھی نے اور اللہ دے بندے بھی نے اللہ دے رسول بھی نے گرامی قدر حضرات دہیا قلبی نے جدو آقا دے فرمان تے جدو کلمہ شریف پڑھ لیا ہے نا کلمہ پڑھنے تو بعد دہیا قلبی دیا اکھاں بچوں آنسو جاری ہو گئے میری سرکار نے فرمایا دہیا ہون تے کلمہ پڑھ چکیاں ہیں دس ہون روحن دی کی وجہ ہے دہیا قلبی عرض کر دینے یا رسول اللہ آقا اے تے میرے مقدرہ دی بات سی نا آقا میں کلمہ پڑھ چکیاں وہاں فرمایا دہیا پھر رونے دی کی وجہ ہے عرض کر دینے سونیا رونا اس واسطے آیا ہے سونیا میں 70 بچیاں زندہ دفن کر چکے ہاں پتہ نہیں میرا ایک گناہ بھی معاف ہوئے گا کہ نہیں ہوئے گا میرے کریم نبی نے جدو دہیا قلبی دا اتنا جملہ سنے آئے نا فنازل جبریل اس سے ٹیم جناب جبریل آ گئے کہ جناب جبریل آ کے عرض کر دینے سونے اللہ پہ فرماندہ ہے اس دہیا نو کہہ دیو تیرے اس کلمہ پڑھنے دی وجہ تو اللہ نے تیری پچھلی 60 سالہ دی زندگی دے سارے گناہی معاف فرما چھڑے صرف تیرے اس کلمہ پڑھنے دی وجہ اللہ تعالیٰ نے تیری زندگی دے کتنے سالہ دے جی 60 سالہ دے اللہ نے گناہ معاف فرما دے اللہ اکبر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا دہیا اے جڑیاں تو بچیاں زندہ دفن کردہ رہے ہیں ایک کدیاں سن تیریاں اپنیاں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور جس بندے دا دل نرم ہوندا سی نا وہ اپنی بیٹی میں نو لیا کے دیندہ سی آندہ سی میں میرا دل اتنا جوگا نہیں کہ میں اپنی بچی نو اپنے سامنے دفن کراں اپنے ہتھاں تیرا دل سخت سے تو اس بچی نو دفن کر آقا میں 70 بچیاں آپ نے فرمایا کوئی غلط سنا اپنی پھر زندگی دا واقعہ سنا یا رسول اللہ میں جدو تجارت تے نکلنے لگا بیوی حاملہ سی جدو واپس آیا دیکھا ایک چھوٹی جی بچی کارج کھیڑ دی پئی تو میں اپنی بیوی نے پوچھا ہے بچی کی دی انہوں نے کہا جناب تو آڈی ہوئی تو سرکار میری آنکھاں خون اتر آیا میں کہا لوکاں دیاں بچیاں میں دفن کردہ رہا اج میری بیٹی ویڑے پھیرے تے لوگ مینوں کی آکھن گے کہ ساڑیاں بچیاں دفن کردہ رہے جا اپنی بیٹی دی واری آئی تے چھڑ دیتا ہی سرکار میں اس بیٹی نو لے کے تے باہر نکلیا باہر جا کے اپنے ہتھاں یا رسول اللہ ٹویا کڈیا جدو ٹویا کڈدا پیسے تے بچی ننے ننے ہونٹ ہلا کے پوچھ دی سی ابا جی اس ٹوئے دا کرنا کی جے لیکن آقا چونکہ دور بربریت تے جہالت دا سی آقا میں اپنے ہتھاں دے نال ٹویا کڈدا رہے جدو ٹویا مکمل کی تھا میں بچی نو دوہاں ہتھاں کنج پھڑ کے نہ بازواں تو اٹھا کے اس گڑے دے وچ رکھیا یا رسول اللہ مٹی پا کے نہ تو میں بچی روندی رہی میں مٹی پا کے واپس آ گیا کتب تواریخ اور سیر چاندہ سرکار علیہ السلام نے جدو دہیا قلبی دے جملے سنے نا آپ دیاں کھاں چوں آنسو نکلے حتیٰ کہ سرکار دی داڑھی مبارک آنسو نہ تر ہو گئے سرکار دی داڑھی شریف تر ہو گئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا دہیا ایک باری پھر گل سنا دہیا نے پھر سنائی سرکار روئی جا رہا تیسری مرتبہ پھر فرمایا دہیا ایک باری پھر سنا دہیا قلبی نے بیان کیتا تو کہنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار میں سوچ دا پیاواں اینا وڈا گناہ کیتا ہے پتہ نہیں میری بخشش بھی ہوئے گی کہ نہیں میری توبہ بھی قبول ہوئے گی کہ نہیں تو جناب جبریل آ کے پھر عرض کر یا رسول اللہ اپنے اس غلام نو فرما دیو جیڑا رب
کلمہ پڑھنے دی وجہ تو تیرے 60 سالان دے سارے گناہ معاف فرما سکتا ہے، او رب تیرا تیرے کلمہ پڑھنے دی وجہ تو ہے 70 بچیاں نو قتل کرنے والا گناہ بھی تیرا رب تینوں معاف فرما دے گا۔ گرامی قدر حضرات، حضرت داہیہ کلبی رضی اللہ تعالیٰ نے سرکار دا کلمہ پڑھیا اور کتب تواریخ اور سیر جاندہ ہے ایڈے کو سونے سن کہ میرے کریم آقا علیہ السلام نے ویک ایک دن فرمایا داہیہ تو کڈا سونا لگنا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا جبریل آج تو بعد جدو میرے حبیب دی بارگاہ پہ جانا داہیہ کلبی دی صورت پہ جانا کرنا۔ حضرات گرامی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے اتنیاں شانہ دے نال نوازیا کہ میرے نبی سارے جہانہ واسطے رحمت ہی رحمت بن کے آئے۔ حضرات گرامی، آقا کریم علیہ السلام دے مقدس میلاد دا مہینہ ہے تو کسے نو پوچھنے دی ضرورت نہیں کہ کی کرنا چاہیے دا کہ میں بس آقا کریم علیہ السلام دا ذکر پاک کرو، ہر گھر دے وچ کرو تے گج وج کے کرو تے دسو کائنات لیو اسی او لوگ ہاں جنہاں دے اوتے رب نے کرم کیتا ہے، اسی مصطفیٰ دی آمد دے جلسے کر دے بھی رہے ہیں کر بھی رہے ہیں تے انشاءاللہ جب تک زندگی کر دے بھی رہے ہیں۔ سرکار علیہ السلام دے میلاد پاک آپ دے حوالے دے میلاد شریف دے حوالے دے نال میرے نال ایک شعر ذرا مل کے پڑھو ذرا۔ ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں تھوڑا جا بولو ذرا، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، مومنوں میں فلوں کو سجایا کرو، مومنوں میں فلوں کو سجایا کرو، مومنوں میں فلوں کو سجایا کرو، بولو مومنوں میں فلوں کو سجایا کرو، مومنوں میں فلوں کو سجایا۔ آخری ایک چھوٹی جی گل اس تو بعد اجازت چاہنگا۔ آقا کریم علیہ السلام دی آمد ہوتے خوشی دا اظہار کرنا تے خوش ہونا یہ مصطفیٰ کریم علیہ السلام دے مدنی صحابہ دی سنت ہے۔ کیڑے صحابہ دی جی بولو صحیح یار۔ اچھا ویسے بڑے بڑے ٹھنڈے مجمع ویکھے نے پر تسی دے کمال ہی کر چھڑیے، صحیح گل ہے، چپ رہن والی ہے۔ تھوڑا جا بول کے ذرا ایک باری سبحان اللہ تے فرماؤ ذرا، پھر پیار نہ کہہ دیجیے ذرا سبحان اللہ۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا جی پیغام بھیجا، فرمایا جی مدینے آواں گا۔ کی فرمایا؟ یا اللہ جڑے بولے نے ایسے سال جان تے سائیاں دے نال جان، تے جڑا اور محبت نہ بولے اللہ کرے حاجتے جائے تے سائیاں دے نال ہی جائے۔ فرمایا مدینہ شریف میں آواں گا۔ گرام مدینے دے لوگ ہر روز نہ جی انتظار کر دینے میرے کریم آقا علیہ السلام دا۔ روزانہ مدینے تو باہر نکل کے نا جی وہ راہ جڑا مکے والوں ہوندا ہے نا اس راہ تے انج نظراں لا کے کھلو جاندے نے انتظار دے اندر تے اڈیاں چک چک کے نا سرکار دا راہ ویندے نے کہ کدوں محبوب آن کدوں آن، سارا دن انتظار کردے نے، شام نو انتظار کردے نا واپس ٹر جاندے نے۔ ایک دن انتظار کردے نا تے جدو واپس مڑن لگے نا اس رستے دے اتے جتھے انتظار کر رہے سن قریب ایک کھجور دا بوٹا سی، اس بوٹے دے اتے ایک غلام چڑھ کے تے کھجوراں توڑ دا سی پیا، او دی نظر مکے وال جدو پئی نا مکے دے راہ وال کہ وہ ویکھ کے آندا ہے اوئے مدینے دے لوگو مینوں لگدا ہے تسی جس بندے دا روزانہ آ کے ایتھے راہ ویندے ہو نا مینوں انج لگدا ہے جویں وہ آ گیا ہے، مینوں انج لگدا ہے جویں وہ بولو ذرا انج لگدا ہے جویں وہ آ گیا ہے۔ لو جی او صحابہ کرام رک گئے، تھوڑی دیر تو بعد ویکھیا کہ میرے کریم آقا علیہ السلام دی سواری تشریف لے آئی۔ چند دن سرکار علیہ السلام نے قباء شریف وچ قیام فرمایا، پھر سرکار علیہ السلام مدینہ پاک وال جدو نکلے نا جی مدینہ شریف وال تے مینوں ویسے نہیں سی پہلے پتہ بھئی کہ ایتھے آ مقام ہے۔ 2013 میں حضور قبلہ عالم چند جی سرکار نور اللہ مرقدہ آپ دے نال فجر دی نماز پڑھ کے مدینہ شریف تو اسی باہر نکلے نا، آپ فرماندے نے چلو بھئی مسجد قباء شریف پیدل ہی جانا ہے تے آپ دا معمول سی ساری زندگی آپ پیدل ہی گئے۔
تو آپ دے نال نکلے کہ اس مقام تے جدو آئے سرکار رک گئے حضور قبلہ چانجی سرکار رک کے نا آپ نے اشارہ کر کے فرمایا آ جڑا سامنے تو انہوں مکانات نظر آ رہے ہیں نا فرمایا اس جگہ تے قبیلہ آباد سی جنہوں قبیلہ بنو نجار آکھیا جاندہ سی جدو میرے نبی مسجد قباء تو مدینے والا آ رہے سننا تھے اس جگہ تے آ کے مدینہ دے ایک قبیلہ بنو نجار دیاں چھوٹیاں بچیاں نے نبی پاک دا استقبال کیتا سی تے دف بجا کے استقبال کیتا سی کی کیتا سی جی دف بجا کے نالے دف بجاندیاں نے تے نالے کیا دیاں نے طالع البدر علینا طالع البدر علینا من سنیات الوداعی وجب شکر علینا مادا للہ دائی اچھا جی ہے سن آپس بچیاں تے بچیاں بھی مدینے دیاں سن تے ہے بھی عربی سن تے نبی پاک نو جڑا آندیاں ویک کے نہ شعر پڑھیا لفظاں وال غور کرنا آندیاں نے طالع البدر علینا اے کل پرسوں چاند چڑھیا نا تے ویسے چاند چاڑی گیا ایسا چاند چاڑیا نا جڑا آج تک نہیں کدی چڑھیا ویسے میری بھی نہیں زندگی ہوگی میں کدی 3 مہینے 3 دے یا 29 دے نہیں ویکھے زندگی جو میں تے پہلی باری ویکھے نے تساں شاید ویکھے ہون پہلا تو خیر چاڑیا نے چاند اے جڑی کمیٹی بیٹھی سی نا چاند ویکھن والی اونوں آندے نے رؤیت ہلال کمیٹی یعنی پہلی رات دا چاند ویکھن والی کمیٹی پہلی رات دا جڑا چاند ہوے اونوں کہندے نے ہلال چند دناں دے نوں قمر کیا جاندا ہے کہ جڑا پورا 14ویں رات دا ہوندا ہے نا اونوں آندے نے بدر بچیاں نے نبی پاک نو ویکھ کے اے نہیں آکھیا ساڈے تے پہلی رات دا چاند آ گیا یا 10ویں 12ویں دن دا چاند آ گیا انہوں نے آکھیا طالع البدر علینا ساڈے والے 14ویں رات دا چاند چڑھا ہے بچیاں سن کیا بات ہے بچیاں سن چھوٹیاں آندیاں نے طالع البدر ساڈے والے 14ویں رات دا چاند میرے والد گرامی رحمت اللہ علیہ اس عربی دے شعر دا پنجابی زبانے چ ترجمہ کر دے ہوندے سن فرماندے نے بچیاں بول کے آندیاں نے چڑھیا نہیں چڑھیا چن چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا تے سرکار والی اشارہ کر کے آندیاں نے چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا او لگایاں دا جنی دولا برات دا او لگایاں دا جنی دولا برات دا میرے کریم نبی علیہ السلام جدو مدینہ شریف دی گلیچ آقا دی سواری داخل ہوئی ہے صحیح مسلم دے الفاظ نے فَسَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ وَتَفَرَّقَ الْغِلْمَانُ وَالْخَدَمُ فِي الطُّرُقِ يُنَادُونَ يَا مُحَمَّدُ يَا رَسُولَ اللَّهِ امام مسلم فرمانے نے جدو میرے نبی دی سواری مدینہ شریف دی اندر آئی ہے مدینہ دی جدو گلیچ آقا دی سواری آئی ہے فَسَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ اے مدینہ دے بندے دے بیویاں کوٹھیاں دیاں چھتاں تے چڑھ گئے وَتَفَرَّقَ الْغِلْمَانُ وَالْخَدَمُ فِي الطُّرُقِ تے نکے نکے بچے تے خادم مدینہ دیاں گلیاں وچ دوڑ دے پینے تے دوڑ کے کی آندے نے ینادونا یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ ایک بندہ میں نو آدھا مولوی جی ڈنڈی نہ مارو میں کیا کی میں آدھا جی بیکھو نا اس ٹائم تے نبی پاک ہونا دے سامنے سن تا انہوں نے یا رسول اللہ کھیا تے تسی آج آندھے پہ ہو یا رسول اللہ میں کہتے تمہیں لفظاں والا غور نہیں نہ کیتا حدیث دے الفاظ نے فَسَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ
البیوت وتفرق الغلمان والخدم فی الطرق. لفظ طریق دے نہیں، لفظ طرق ہے. طرق طریق دی جمع ہے. طریق ایک رستے نو آندے نے، ایک گلی نو آندے نے، تے طرق چوکھیاں گلیاں. میں کہہ دس میرے نبی دی سواری ایک گلی وچ سی یا ساریاں گلیاں دے اندر؟ آندا جی بظاہر سواری تے ایک گلی وچ سی. میں کہا پھر ٹھیک ہے، سواری ایک گلی وچ سی، نعرے ساریاں گلیاں وچ ہی وجدے پے سن. تے اے دا ترجمہ انج کر لو، اے بچے تے بچیاں مدینے دیاں گلیاں دے اندر نالے دوڑ دے نے تے نالے نعرے مار دے نے. تے کی آندے نے؟ آندے نے مک گئے دکھ سارے مولا کرم کمائے نے، خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے نے، خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے نے. جنوں جنوں خوشی چڑھی ہے ہاتھ چوک کے ایک باری آکھے خوشیاں مناؤ سارے ساڈے. سرکار دے میلاد دی خوشی حاجی صاحب منا رہے ہیں تے تسی ذرا ہاتھ تھک گئے نے تو ٹھیک ہے، جے نہیں تھکے تے ہاتھ چوک کیا کھول رہا. خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے نے، خوشیاں مناؤ سارے ساڈے. اسی بھی خوشیاں منا رہے ہیں تے اسی کی آنے پیاں نعرے لاواں گے، اے گھر بار سجاواں گے، سڑدائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے، نعرے لاواں گے، اے گھر بار سجاواں گے، سڑدائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے. کیوں؟ اے ساڈے اُتے آقا دی رحمت دے سائل ہیں، خوشیاں مناؤ سارے ساڈے آقا. سواری جدو مدینے دی گلی وچ آئی، پہلے صحابی دا مکان آیا، انہیں جلدی نہ لگے ہو کے واگ پھڑ لئی. واگ پھڑ کے عرض کر دے سونے ہاں خوش بختی میری کہ پہلا گھر میرا ہی اس گلی. آقا ذرا مہربانی فرماؤ، آقا اج دی رات میرے گھر نہیں رہ جاندے؟ حضور اج دی رات میرے گھر قدم رنجا فرماؤ. سرکار نے کی فرمایا؟ فرمایا میرے غلام میری اونٹنی دی نکیل چھڑ دے. کی فرمایا؟ میری اونٹنی دی، بولو تو صحیح یار، میری اونٹنی دی. فرمایا واگ چھڑ دے دی. یا رسول اللہ کیوں؟ فرمایا ناقتی مامورۃ من اللہ. تسی سبحان اللہ نہ آکھا جائے میں نیکی لب جائے کی فائدہ. ویسے تواڈے حافظ آباد دے شاہ صاحب سن سید شبیر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ، وہ فرماندے ہوندے سن تواڈے کولوں داد بھی لینی ترلے کر کے. وہ آندے سن جے کدی تسی اپنے مولویاں نو داد دیو تے شاید تواڈے مولوی کو 2-4 سال اور دنیا تے کٹ جان. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میری واگ اونٹنی دی چھڑ دے. یا رسول اللہ کیوں؟ فرمایا اس واسطے کہ میری ڈاچی امر والی ہے. میں جملہ کہنے لگا ہوں جڑے ستے ہو جو نہ سنیا جو، جڑے ستے ہو وہ نہیں، جڑے جاگ دے پہ ہو جملہ توجہ نہ. فرمایا میری اونٹنی دی نکیل چھڑ دے. آقا کیوں؟ فرمایا اے ڈاچی امر والی ہے. حضور کی مقصد؟ فرمایا اے ڈاچی نو پتہ ہے میں کتھے جانا ہے. حاجی یوسف صاحب میں کیا او ڈاچی کڈی چنگی، اس ڈاچی پہچان گئی، انہاں اونٹھاں نو اجے تک سمجھ نہیں آئی. سرکار نے فرمایا میری ڈاچی امر والی ہے، انہوں پتہ ہے میں کتھے جا کے بنا، تسی چھڑ دے. لو جی غلام نے چھڑ دیتی. واہ دوسرے صحابی دا مکان آیا تو غلام آگے ہو کہنا حضور مہربانی کرو میرے گھر قدم رنجا. سرکار علیہ السلام نے فرمایا پیچھے ہٹ دیو، چھڑ دیو. ہن ویکھو نا تواڈے اس دور دے اندر کسے دا مرشد اگر کسے دے گھر دے کولوں لنگے تے غلام کہندا حضور ذرا مہربانی کرو 2 منٹ ذرا قدم رنجا تے فرما دیو.
تو میں کیا 1450 سال بعد اگر کسی دا کوئی پیر بوئے اگے آئے تو وہ کہتا حضور 2 گھڑیاں ذرا مہربان تے جدے بوئے اگے نبیاں دا امام آیا ہوئے گا ہائے ہائے میرے پیر جی حضور نے فرمایا سی ادھر محفل تے بھی کہ شعر پڑھ نہیں لیکن وہ بس ٹائم دی نزاکت سی تو آج تھوڑا جا ٹائم ہے میرے کو آج میں پڑھ لینا سبحان اللہ فرماؤ ذرا ایک باری پیار دینا انج کہہ لو جو ساڑھے آقا دی سواری ساڑھے بوئے اگے آ جائے تے اسی تے انج کمانگے صبح سویرے ٹور جائیں اٹک ذرا جا اج دی رات صبح سویرے ٹور جائیں صبح سویرے ٹور جائیں اٹک ذرا جا اج دی رات اے کلی مست ملنگا دی اے کلی مست ملنگا دی پھر بسا جا اج دی رات جے آئیوں تے ٹور چلے ہوں ترس دکھا کے مڑ چلے ہوں جے آئیوں تے ٹور چلے ہوں ترس دکھا کے مڑ چلے ہوں ترس دکھا نہ تڑپا بہر خدا اے جھگی اجڑی اے مدتاں دی پھر بسا جا اج دی رات اے جھگی اجڑی اے دل والی جھگی اے جھگی اجڑی اے مدتاں دی پھر بسا جا اج دی رات ہر غلام آندہ سونے میرے گھر تشریف لے آؤ پر کتب تواریخ اور سیر والے کہنے نے مدینے دے اندر سرکار دا ایک غلام بیوی نے اپنے خامد نو عرض کی تھی حضور اے میرے شوہر نامدار حضور میں سنے آقا مدینے آ رہے نے میں توڑے کو لوہور کو جنی مانگ دی ایک کورا مٹی دا پیالہ لیا دیو تاکہ جو سرکار آ جان کہ میں پانی او دے وچ پیش کر دیا صحابی نے فرمایا میری رفیق حیات تو چنگی طرح جاننی ہے ساڑھا نبی مال نہیں ویندا ساڑھا نبی تے دل ویخدا ہے آجا تو بھی وضو کر لے میں بھی وضو کرنا وا تو بھی مسلے تے بے جا تے میں بھی مسلے تے بے جانے تے سرکار نو آوازہ مارنے اودوں تک اٹھاں گئی نہیں جب تک سونا آپ آکے آواز نہیں مارے گا ہن بیوی بھی بے گئی تے آپ بھی بے گئے دووے بے کے آندے نے کدی آبی جہا واللیل زلفاں والیا یاد تیری دام دیوا والیا کدی واللیل زلفاں والیا ادھر اے بے کے رو رہے نے سرکار نو آوازاں پہ مار دے نے ادھر میرے آقا دی سواری مدینہ شریف دیاں گلیاں وچ کدی اس دروازے تے کدی اس دروازے تے دروازیاں دے سامنے سواری چل دیاں ایک مقام تے آ کے سواری نے گوڑے منہ دے مار دیتے کسی آکھیا اے سواری کتھے بہ گئی ہے اے سواری کی پی کر دیئے تے دل والے نے قلم اٹھایا آکے کیاں دے دل والا بول کیاں دے کی پوچھ دے ہو ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ڈاچی تے بے گئی آکے بوئے ایوب دے ڈاچی تے بے گئی آکے بوئے ایوب دے جتھے نے سنجیاں جائیں وے ہدیہ لگی نو توڑنی بھائیں سرکار دی آمد مدینہ طیبہ ربیع الاول دا مہینہ سی سرکار علیہ السلام مدینہ تے پورے مدینہ دے اندر ایک عجیب خوشی سی اور ایک دو تین نہیں تقریباً جنہ چ میں پڑھیا 82 کتاباں دے اندر یہ روایت موجود ہے جدو نبی پاک علیہ السلام نے مدینہ طیبہ وچ قدم رکھیا نا مدینے دی ہر چیز روشن ہو گئی ہر چیز سرکار دی آمد دی وجہ روشن ہو گرامی قدر حضرات اپنے کرانوں اپنے دلانوں چمکاؤ تے گھر گھر آقا دا ذکر میلاد کرو بھی تے کرواؤ بھی اس واسطے کہ اسی اس نبی دا ذکر کیوں نہ کریے جس نے سانو آکے باپ نو باپ دا مقام لے کے دیتا بیٹی نو بیٹی دا ماں نو ماں دا اپنے کریم آقا علیہ السلام دے ذکر پاک دی حسین محفلانو اپنے گھراں وچ جاؤ آخر دے اندر پھر دعا ہے اللہ تعالیٰ حاجی صاحب دے کاروبار مالو جان رزق اولاد وچ خیر و برکت عطا فرمائے اللہ تعالیٰ انہاں دے والد صاحب نو صحت و تندرستی عطا فرمائے وما علیہ